سبحان الله اللهم صل على ما شاء الله بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرجا آل محمد میرا رحمان میرا رحیم اللہ اے حنان و منان اللہ اے حیو اے قیوم اللہ اے سمیو اے بصیر اللہ اے علیو اے عظیم اللہ اے اولو اے آخر اللہ اے ظاہر و اے باطن اللہ اے ذوالجلال والاکرام اللہ اے علی کل شیء قدیر اللہ اے محمد و آل محمد علیہ السلام دے بھی خالق اللہ اے علی ابن ابی طالب علیہ السلام دے بھی مالک اللہ اے صاحب الزمان علیہ السلام دے بھی محافظ اللہ اپنی عظمت واسطے امام زمن دے ظہور اچ تاجیل فرما الہی منتقم امام دے ظہور اچ تاجیل فرما وارث بتول دے ظہور اچ تاجیل فرما وارث خون حسین ابن علی دے ظہور اچ تاجیل فرما الہی اس عزاداری نو ظہور امام علیہ السلام اچ تاجیل دا سبب ٹھہرا یا اللہ اپنی عظمت دا واسطے مجلس عذاب جتنے مریض ہیں میرا اللہ شفا عطا فرما جتنے بے اولاد ہیں اور جتنے بے اولاداں دی دعاواں منبر تے آئیں الہی تیری بارگاہ وچ پیش کردا تیری شان تیری عزت تیری بزرگی مطابق تیری بارگاہ وچ پیش ہے میرا اللہ باب الحوائج شہزادے حضرت علی اصغر علیہ السلام دے آخری ساہ دا صدقہ بے اولادن و کامل الخلقت نرینا سہل اولاد عطا فرما جنن اولاد عطا فرمائی الہی اولاد نو نیک اور سہل بنا مذہب حق دا بول بالا فرما امت مصطفیٰ تے رحم فرما بھائی چودھری اظہر عباس دی زندگی دراز فرما اے عزاداری نا دی نسل جاری و ساری فرما الہی اپنی عزت واسطے انہاں دی بیٹی نو صحت کامل و عاجل عطا فرما انہاں دے بزرگاں دے درجات بلند فرما سارے امین آکھنا میرا اللہ حاضرین نو کربلا مولا دی زیارت نصیب فرما الہی امین مشہد و کم دی زیارت نصیب فرما امام علیہ السلام دے شہر سامرہ دی زیارت نصیب فرما کاظمین دی زیارت نصیب فرما نجف اشرف دی زیارت نصیب فرما مکہ اور مدینہ دا دیدار نصیب فرما بالخصوص بالخصوص ملک شام وچ فاتح شام دا سلام نصیب فرما میرا اللہ میری مخدوماں دی زری دی حفاظت فرما ساڈے ماتمی جلوساں دی حفاظت فرما آزاداری آزاداراں دی محافظت فرما الہی مختار فورس جوان اور انتظامی اور پوری دنیا جتھے بھی آزاداری دے محافظن میرا اللہ انہاں اجر عظیم عطا فرما پڑھن سنن والے دی زندگی دراز فرما آفات و بلیات و محفوظ فرما اول آخر دعا میرا اللہ وارث کربلا دے ظہور اچ تاجیل فرما یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرجا آل محمد ما شاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین صلوات بلند آواز نال قبولیت سربلندی مذہب حقہ اور تحفظ عزاداری مظلوم کربلا واسطے ایک صلوات عزت ابل فضل العباس علیہ السلام تے سارے سبان پڑھو اللہم صلی علی محمد صادق آل محمد فرمیندن جڑا بندہ ساری ذات تے خوش ہو کے درود بھیجے تو اندر رزق کمی نہیں آ سکدی بلند صلوات عزت
صلی علی محمد و آل محمد. جلد از جلد زیارت کربلا مولا واسطے ایک صلوات عزت محمد مصطفیٰ تے پڑھو. اللہم صلی علی محمد. اپنے اپنے مرحومین نو یاد کر کے ایک صلوات انہاں دے بلندی درجات واسطے عزت حسین ابن حیدر تے پڑھو. اللہم صلی علی محمد. اجازت ہے جی گفتگو دا آغاز کر لیں. کربلا درس زندگی ہے, چونکہ اج فضائل دی آخری مجلس ہو سی تو کل مکمل مجلس شہادت امام علیہ السلام تے ہو سی اور ساری مجلس مصائب دی ہو سی, تو اج میں عظمت کربلا تے دو چار گزارشات کرنا چاہوں. کربلا درس زندگی ہے. کیا مراد ہے کہ کربلا درس زندگی ہے؟ یعنی کربلا درس تعلیم دے رہی ہے کہ زندگی کس معیار تے گزاری جاوے. کربلا وچ 72 نو 900,000 نال لڑائے حسین. کربلا وچ فضائل تے تھوڑا غور کریے. کربلا وچ ایک پاسے 72, ایک پاسے 900,000, ایک پاسے پانی, ایک پاسے پیاس. اللہ دے جہان وچ آسمان دے تلے پہلا فیصلہ آیا ہے, پانی ہار گیا ہے, پیاس جیت گئی ہے. زبان نال بول سو تو لطف سی امام حسین دی عزت. کربلا درس زندگی ہے. مصائب رج کے پڑھیا, ویسی تھوڑا فضیلت انہاں دی دا تائید ہو جاوے اول تو آخر, چونکہ فضائل دے انکار دا نام ہے مصائب. اگر دنیا انہاں دے فضائل مننے ہا تو مصائب نہ ہوئے نا. تو کربلا درس زندگی ہے. کربلا جوانوں صرف 10 دن مجلسہ پڑھن اور سنن دا نام نہیں, کربلا پریکٹیکل دا نام ہے, کربلا عمل دا نام ہے, کربلا انسانیت دی معراج دا نام ہے. جڑے بندے کربلا مولا دی زیارت کر آئے ہو ذرا اپنے آپ نو, جڑے نہیں گئے ہو معرفت نال محسوس کرے آئے. کربلا دے اندر جدو بندہ پہنچ دے پاکستان انڈیا یورپ دی زندگی گزاری ہور, لیکن جویں بندہ سرحد حسین وچ پہنچیا تو فوراً ٹائم ٹیبل تبدیل ہو گئے. توجہ ہن کربلا دس رہی ہے کہ مومن دی فجر کیویں ہونی چاہیے. بول دے آؤ زبان نال بول دے آؤ. کربلا وچ بابا جی فجر دی اذان تو 15-20 منٹ پہلے ہر بندہ تیار ہوندا ہے ہر امام واسطے. تو کربلا, کربلا تیاری دا نام ہے, کربلا عمل دا نام ہے. کربلا دس رہیے کہ مومن دی زہرین کیویں ہونی چاہیے, کربلا دس رہیے کہ مومن دی مغربین کیویں ہونی چاہیے. دوسرا جملہ آکھیا گیا کربلا آئینہ حیات ہے. آئینہ منا شیشہ, حیات منا زندگی, زندگی دا شیشہ. تو ہر بندے نو چاہیدا ہے بھائی ضمیر دی آواز آنی چاہیے, ہر بندے نو چاہیدا ہے کربلا جو آئینہ حیات ہے, تو ہر بندے نو چاہیدا ہے کہ اپنی زندگی آئینہ کربلا دے سامنے کھڑی کر کے ویکھے کیا زندگی اویں گزار رہے ہیں جویں کربلا آلے چاہندے نے. سر اٹھا کے بولو جوانو, جس زبان تے لفظ حسین آندا ہے او زبان جھوٹ ہے استعمال نہیں ہوندی. جڑا سر حسین ابن حیدر دے سامنے جھک دے او سر کسی باطل دے سامنے نہیں جھک سکدا. کربلا انمول ہے, کربلا دا کوئی مول ہی نہیں, اور اللہ دے جہان وچ واحد کربلا ہے جڑی دنیا دی ہر زبان وچ پڑھی بھی جا رہی ہے اور سنی بھی جا رہی ہے. تھوڑا پیدار ہونا جوان نو, نتیجہ خیز گفتگو ہے. کربلا دنیا دی ہر زبان وچ لکھی بھی جا رہی ہے,
کربلا پڑی بھی جا رہی ہے. معجزہ کربلا دا کیا ہے؟ معجزہ کربلا دا یہ ہے بھائی نہ پڑھن والے تھک دین. ہائے ہائے مولا زندگی. یہ کربلا دے زندہ و جاوید ہون دی علامت ہے کہ پوری دنیا دے اندر ہن تا نیٹ دا دور ہے زمانے تو اپنے سامنے ویکھو کہ پوری دنیا وچ حسین حسین دی صدا بلند ہے. ایسے ایسے رنگ و نسل دے لوگ حسین حسین کر رہے ہیں کہ انسان خود حیران ہے. دنیا دا اگر کوئی بندہ کسی جنگ دا تذکرہ کرنا بھی چاہے تو لوگ ایک واری سن سن. دوسرے دن اگر پھر وہ جنگ پڑھنا چاہے تو لوگ نہ سن سن. وہ کیسے نہ جے کل تو سنیے. کربلا کوئی اس طرح زندہ ہے. کربلا کربلا دے ذاکر زندہ, کربلا دے ذکر زندہ, کربلا سنن والے زندہ, کربلا تے لاون والے زندہ, کربلا دے محافظ زندہ. میں اگر حق آکھاں تو او آخری گیٹ تک کھلوتے حلالی تک تائی دا حق ادا کر دینا. کربلا تو کوئی انج زندہ ہے. کربلا وچ اگر کوئی 80 سالہ حبیب ابن مظاہر آیا او بھی زندہ, 90 سالہ مسلم ابن اوسجا آیا تو او بھی زندہ. اے تے انساناں دی گل ہے نا. اے کل دا محرم نو ویکھ لویں کربلا وچ کوئی حیوان آیا تو بھی زندہ. ہائے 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 واہ واہ. عزت کربلا تے بولن والے محتاج رہو. کربلا وچ جو بھی آیا, کربلا وچ موت بھی پریشان ہوئی ہے. توجہ. چونکہ کربلا والے زندہ ہو جاوے دے تو دنیا چ بے بہا جنگاں لڑیاں گئیاں, لیکن ہر جنگ مٹ گئی سوائے کربلا دے. ہر جنگ مٹ گئی سوائے کربلا دے. کسے ہسٹری چ لکھی ہوئی دیتی تا کسے کول پڑھن دا وقت نہیں, کسے پڑھ بھی لئی تو کسے کول سنن دا وقت نہیں, کسے ان کو غرض ہی نہیں بھی کس جنگ چ کتنے جوان ہن, کتنے نیزہ بردار ہن, کتنے تلوار زن ہن, کتنے گھڑ سوار ہن, کتنے پیادہ ہن. لیکن کربلا اپنے مزاج وچ ایسا زندہ رکھے اللہ نے اسنو. کربلا وچ کربلا وچ جو آیا او زندہ ہو جاوے دے. ہر جنگ مٹ کیوں گئی اور کربلا باقی کیوں ہے؟ ذمہ داری دا مظاہرہ کرنا جوانوں. ہر جنگ مٹ گئی سوائے کربلا دے, تو یاد رکھنا ہر جنگ دنیا دی اپنی ذات واسطے لڑی گئی ہے, کربلا اللہ واسطے لڑی گئی ہے. واہ واہ. مولا زندگی دراز فرماوے. واہ بھائی واہ. مل گئے حیدری. کربلا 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 کربلا. توجہ جانا محترم صاحب. کربلا صحیح فرمایا ہے. ہماری درسگاہ کربلا کربلا یعنی کربلا تو سکھیا جاوے کہ وقت دے امام دی نصرت کیویں کیتی جاوے. تو صرف داد حسین حسین کرن نال کام نہیں چلنا. پورا سال انسان دا مزاج ہی رہے, پورا سال ہی رہندا ہے علی والے دا مزاج. ویکھو اللہ نے خالق لم یزل نے سال دی ابتدا بھی قربانی تے رکھی, انتہا بھی قربانی تے رکھی. یعنی سال دا پہلا مہینہ ہے محرم اور سال دا آخری مہینہ ہے ذوالحجہ. تو ذوالحجہ وچ بھی قربانی, تو محرم وچ بھی قربانی. تو خالق لم یزل نے سال نو قربانیاں وچ بند کر دیتا. سال جاوے تاں بھی قربانی, سال آوے تاں بھی قربانی. تاریخاں بھی دوویں اکو جہی ہیں. ادھے بھی دا ادھے بھی دا تے ادھے بھی دا. او دا ذوالحج ادھے دا محرم. فضیلت دی گل اے بھائی او بھی نبی زادہ, اے بھی نبی زادہ. پوری توجہ چاہنا. او بھی درود آلے, اے بھی درود آلے.
मैं इतना बड़ा नतीजा देवा, खुदा की कसम ताई का हक अदा होना चाहिए। अल्लाह ने इन दोवां कुर्बानियां दी याद कयामत तक रखी। कयामत तक याद इस्माइल च दुम्बे भी जिबा होंदे रासन और याद इमाम हुसैन अलैहिस्सलाम शिया इकट्ठे भी होंदे रासन। तो ना कुर्बानी रुक सकती है ना आजादारी रुक सकती है। लेकिन आप वेख लवे जेड़ा हैवान ते इंसान दे खून दा फर्क समझदा है ना, वो मलाइका दी दाद सुन ले सी। अल्लाह माशर ताई दोवें कुर्बानियां रखिया, इस्माइल दी याद भी रखी, हुसैन दी याद भी रखी, लेकिन माशर ताई इब्राहिम ते इस्माइल नो हैवाना दे खून दी सलामी दित्ती, वैसी हुसैन नो इंसाना दे खून दी सलामी दित्ती। और जड़े जंजीर जन बैठे हो मेरी मजले से खुदा जिंदगी माशर तक जदा कल्ला मिल गए हैदरी माशर तक उदे हैवाना दे खून दी सलामी, हुसैन इबन हैदर नू इंसाना दे खून दी सलामी दिती। पूरी तवज्जो चाहना जवानों और अल्लाह दे जहान च मैं किदाई विखा दो अल्हम्दुलिल्लाह। ए खुद ए मुझसे आजादारी दा जिथे भी गए हाँ जिथे भी निगाह पई पूरी दुनिया च अगर वेख रहे हैं तो हर जगह तो इतने हुसैनी अल्हम्दुलिल्लाह इतने हुसैनी। तो दुनिया याद रखे मता किसी बंदे दे ज़हन च होवे भाई इतने शिया एक मजलिस वास्ते इतने शिया। तो जमाना याद रखे शिया की वजह तो मजलिस नहीं हुसैन की वजह तो शिया है। आहा मौला जिंदगी दराज फरमावे साढ़े इतिहाद का जो नुकता है ना उस नुकते का नाम हुसैन है, उस नुकते का नाम हुसैन है। और मैं किदाई कोई पोस्टर विखा दियो पाकिस्तान च नहीं पूरी दुनिया में कोई इश्तिहार विखा दियो जिस ते लिखियो वे मजलिस आदम मजलिस नूह मजलिस ईसा जिथे भी वेख सो मजलिस हुसैन हो सी। अच्छा उन्हें जिक्र अपने आप कितनी वुसत रखता है तुसी घरों टुरे मजलिस हुसैन वास्ते, लेकिन जिस वक्त तुसी बारगाह च पहुंचे मजलिस हुसैन दी है जिक्र आदम नबी दा हो रहा है, मजलिस हुसैन अलैहि सलाम दी है जिक्र नूह नबी दा हो रहा है, मजलिस हुसैन अलैहि सलाम दी है जिक्र ईसा मूसा दा हो रहा है, मजलिस हुसैन दी है जिक्र सहाबा दा हो रहा है, मजलिस हुसैन दिए जिक्र कुरान दा हो रहा है, मजलिस हुसैन दिए जिक्र औलिया दा हो रहा है, मजलिस हुसैन दिए जिक्र फुकरा दा हो रहा है, मजलिस हुसैन दिए जिक्र कायनात दे हो रहे हैं। तो एक जिक्र च कितने जिक्र जिंदा बोलो यार जवानों, एक जिक्र च कितने मजलिस हुसैन अलैहिस्सलाम दिए जिक्र अंबिया दा जिक्र औसिया दा जिक्र गौस दा कुतब दा अब्दाल दा फकीर दा वली दा माँ बाप दी इज्जत दा रिश्तेदारां दी इज्जत दा सिला रहमी दा इखलाक दा हर दरस एक दरस च जिंदन। तो एक मजलिस दी वजह तो कितने जिक्र जिंदा, मजलिस हुसैन दी जिक्र जिब्राइल दा, मजलिस हुसैन दी जिक्र इजराइल दा, मजलिस हुसैन दी जिक्र कबर दा, मजलिस हुसैन दी जिक्र जन्नत दा, मजलिस हुसैन दी जिक्र अंबिया दा, मजलिस हुसैन दी जिक्र खंदक दा, मजलिस हुसैन दी जिक्र खैबर दा, मजलिस हुसैन दी जिक्र नबियां दे। तो जिस वक्त जिस हस्ती दा जिक्र मजलिस हुसैन च होंदा है वह हस्ती अपनी कबर छुड़ेंदी है ते करबला हुसैन इब्ने हैदर दी कबर ते जाके दोवें हथ मत्थे तेरा क्या दिया ऐ फरजंदे रसूल ऐ जहरा दलाल, अगर तेरिया मजलसा और तेरे आजादार ना हो बेड़ा इस जमाने में साडा ना ही कोई ना चाहे। वाह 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 सदका या अली। तो एक जिक्र की वजह तो कितने जिक्र जिंदा, कितने जिक्र जिंदा हो एक जिक्र की वजह तो बोलो कितना एक दर्स फैले हो सी ना दस दिन विच, कितने एक हुर बने हो सी हाय हाय हाय, कितनी दुनिया यजीदियत तो बेजार हुई हो सी, कितने बंदिया हक का पता लगा उसी। याद रखे सब तो जो बड़ा एहतजाज है ना उस एहतजाज का नाम है मातम। आहा वाह वाह
ਬੋਲੋ ਬਈ ਮਾਤਮੀਆਂ ਦੀ ਨਗਰੀਏ। ਸੌ ਬੰਦਾ ਚੌਕ ਚ ਖਲੋ ਕੇ ਹੱਸਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਨਾ ਨੱਚਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਤੇ ਕੋਲੂ ਲੱਗਦੇ ਬੰਦੇ ਬ੍ਰੇਕ ਹੀ ਨਹੀਂ ਮਰਿੰਦੇ ਬਈ। ਹੋ ਸੀ ਕੋਈ ਆਪਣੀ ਖੁਸ਼ੀ ਆਪਣੇ ਕਿਸੇ ਕੰਮ ਵਿੱਚ ਉਸ, ਤੇ ਅਗਰ ਇੱਕ ਬੰਦਾ ਮਾਤਮ ਕਰ ਰਿਹਾ ਹੋਵੇ ਤਵੱਜੋ, ਇੱਕ ਬੰਦਾ ਅਗਰ ਮਾਤਮ ਕਰ ਰਿਹਾ ਹੋਵੇ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਨਿਗਾਹ ਉਸ ਬਈ ਕੀ ਬਣ ਗਿਆ ਕਿਉਂ ਮਾਤਮ ਕਰ ਰਹੇ। ਤੋ ਸਾਡੇ ਮਾਤਮੀਆਂ ਦਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਇਹਤਜਾਜ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ। ਤਕਲੀਫ ਸਿਰਫ ਉਸ ਨੂੰ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਕਾਤਿਲ ਹੁਸੈਨ ਹੋਵੇ। ਬੋਲੋ ਭਾਈ, ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਇਬਨ ਹੈਦਰ, ਔਰ ਇਸ ਮਾਤਮ ਦਾ ਮੁਆਜ਼ਾ ਵੀ ਹੈ। ਸਾਇੰਸ ਆਦੀ ਅਗਰ ਦਿਲ ਵਾਲੇ ਮਕਾਮ ਤੇ 3 ਤੋਂ 7 ਔਰ 7 ਤੋਂ 14 ਦਫਾ ਅਗਰ ਜ਼ੋਰ ਨਾਲ ਹੱਥ ਮਰੀਵੇ ਨਾ, ਸਾਇੰਸ ਆਦੀ ਹੈ, ਮੈਡੀਕਲ ਆਖਦੀ ਹੈ, ਡਾਕਟਰ ਅਬਾਬੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ। ਸੋ ਦਿਲ ਦੇ ਸਕਿਨ ਫਟ ਸਕਦੀ ਹੈ, ਟਿਸ਼ੂ ਫਟ ਸਕਦੇ ਨੇ, ਦਿਲ ਤੇ ਜ਼ਰਬ ਲੱਗ ਸਕਦੀ ਹੈ, ਦਿਲ ਦੇ ਵਾਲ ਬੰਦ ਹੋ ਸਕਦੇ ਨੇ, ਫੌਰਨ ਮੌਤ ਹੋ ਸਕਦੀ ਹੈ। ਸਾਇੰਸ ਦਾਵਾ ਕੀਤਾ, ਮਾਤਮੀ ਸੁਣ ਲਿਆ, ਮਾਤਮੀ ਬੋਲੇ ਜਿਹੜੀ ਜਾਤ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਸ਼ੇ। ਹਾਂ, ਮਾਤਮੀ ਨੇ ਦਾਵਾ ਸੁਣ ਲਿਆ, ਜਲੂਸ ਇਨ ਚਕਵਾਲ ਜਲੂਸ ਇਨ ਗਿਰਦੋ ਨਵਾਬ ਵਿੱਚ ਸਾਇੰਸ ਵੀ ਆ ਗਈ, ਮਾਤਮੀ ਵੀ ਆ ਗਿਆ। ਸਾਇੰਸ ਖਲੋ ਗਈ, ਹੱਥ 3 ਤੋਂ 7, 7 ਤੋਂ 14 ਦਫਾ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਲੱਗ ਸੀ, ਸੀਨੇ ਤੇ ਲੱਗ ਸੀ, ਟਿਸ਼ੂ ਫਟ ਸੈਣ, ਦਿਲ ਜ਼ਖਮੀ ਹੋ ਸੀ, ਦਬਾਓ ਭਾਰ ਪੋ ਸੀ, ਪੂਰੀ ਤਵੱਜੋ, ਮਾਤਮੀ ਦੀ ਮੌਤ ਹੋ ਸੀ, ਉੱਥੇ ਮੋਹਰ ਲੱਗ ਸੀ ਸਾਇੰਸ ਦੀ ਤਹਿਕੀਕ ਦੀ। ਸਾਇੰਸ ਵੀ ਆ ਗਈ, ਮਾਤਮੀ ਵੀ ਆ ਗਿਆ। ਨਾਦ ਅਲੀ ਪੜ ਕੇ ਪਾਕਾਂ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਤੇ ਲਾਨਤ ਕਰਕੇ ਮਾਤਮੀ ਕਮੀਜ਼ ਲਹਾਇਆ। ਖੁਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ ਬਈ, ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ ਹੈਦਰੀ ਆਲੀਆ। ਸਾਇੰਸ ਵੇਧੀ ਰਹੀ ਔਰ ਮਾਤਮੀ ਨੇ ਮੁਹੰਮਦ ਆਹਲੇ ਬੈਤ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਤੇ ਲਾਨਤ ਕਰਕੇ ਪਹਿਲਾ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਮਾਰਿਆ, ਪੂਰੀ ਤਵੱਜੋ, ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਲੱਗਦਾ ਗਿਆ। ਸਾਇੰਸ ਆਖਿਆ 3 ਤੋਂ 7 ਤੇ 14 ਹੁਣੇ ਮੌਤ ਵਾਕੇ ਹੋ ਸੀ। ਸਾਇੰਸ ਵੇਧੀ ਰਹੀ, ਮਾਤਮੀ ਦੀ ਮੰਜ਼ਲ ਵੱਧਦੀ ਰਹੀ। ਖੁਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ ਫਰਮਾਵੇ, ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ ਫਰਮਾਵੇ। ਬਾਬਾ ਜੀ, ਸਾਇੰਸ ਵੇਧੀ ਰਹੀ, ਮਾਤਮੀ ਦੀ ਮੰਜ਼ਲ ਵੱਧਦੀ ਰਹੀ। ਸਾਇੰਸ ਵੇਧੀ ਰਹੀ ਵੀ ਕੋਈ ਕਪਕਪੀ ਨਹੀਂ, ਕੋਈ ਲਰਜਿਸ਼ ਜੁੰਬਿਸ਼ ਨਹੀਂ, ਇਹ ਤਾਂ ਹੋਰ ਜਲਾਲ ਏ, ਹੋਰ ਜੋਸ਼ ਏ। ਹਰ ਪਿਛਲੀ ਜ਼ਰਾ ਬਣਾ ਲਓ, ਅਗਲੀ ਵੱਧ ਪਈ ਲੱਗਦੀ ਏ, ਤੋ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਏ। ਤੋ ਵੇਖਿਆ ਵੀ ਉਹ ਜਿਹੜੇ ਸੈਂਟਰ 'ਚ ਸਾਇੰਸ ਆਖਿਆ ਮਾਤਮੀ ਖਲੋਤੇ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸੀਨੇ ਫਟ ਗਏ ਹੋਏ ਨੇ, ਜ਼ਰਾ ਉਹਨਾਂ ਦੇ ਤੇ ਕੈਮਰਾ ਲਾਓ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ 'ਚ ਕੋਈ ਮੌਤ ਦੇ ਕਰੀਬ ਹੋਵੇ। ਤੋ ਸਾਇੰਸ ਵੇਖਿਆ ਟਿਸ਼ੂ ਫੱਟੇ ਹੋਏ ਨੇ, ਜਿਲਦ ਫੱਟੀ ਹੋਈ ਏ, ਲੇਕਿਨ ਉੱਤੇ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਜਾ ਰਹੀ ਉਹ ਸਾਰੀ ਏ। ਤੋ ਯਾਦ ਰੱਖਣਾ ਜਵਾਨੋ, ਸਾਇੰਸ ਵੇਧੀ ਰਹੀ, ਮਾਤਮ ਆਪਣੀ ਨਮਾਜ਼ ਮਾਤਮੀ ਮਾਤਮ ਵਾਲੀ ਮੁਕੰਮਲ ਕਰਕੇ ਸਾਇੰਸ ਹੈਰਾਨ ਹੈ ਵੀ ਮੌਤ ਹੋ ਨਹੀਂ ਰਹੀ। ਕਈ ਸੈਕੜੋਂ ਹਜ਼ਾਰਾਂ ਜ਼ਰਬਾਂ ਮਾਤਮੀ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਦਿਲ ਵਾਲੇ ਮਕਾਮ ਤੇ ਮਾਰੀਆਂ, ਸਾਇੰਸ ਵੇਧੀ ਰਹੀ, ਮਾਤਮੀ ਮਾਤਮ ਵਾਲੀ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਕਰਕੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਲੰਗਰ ਹੁਸੈਨ ਕਰਕੇ ਆਪਣਾ ਕਮੀਜ਼ ਪਾ ਕੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਦਾ ਘਰ ਵੱਲ ਟੁਰ ਗਿਆ। ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਸਾਇੰਸ ਹੋ ਰੇ ਹੁਸੈਨ ਹੋ। ਮਾਤਮੀਆਂ ਦੀ ਸਲਾਮਤੀ ਵਾਸਤੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਸਮਝੇ ਜਨਾਬ? ਹੱਕ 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 ਸਦਕਾ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਬਈ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਖੁਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਸਾਹਿਬਾਨ? ਤੋ ਮਾਤਮ ਬਹੁਤ ਬੜਾ ਇਤਜਾਜ ਹੈ। ਕਰਬਲਾ ਮੁਅੱਲਾ ਖੁਦ ਤਾਰੀਖ ਹੈ। ਕਰਬਲਾ ਮੁਅੱਲਾ ਅਹਿਸਾਸ ਦਾ ਕਮਾਲ ਹੈ, ਇਸ਼ਕ ਤੋਹੀਦ ਦਾ ਕਮਾਲ ਹੈ। ਕੋਈ ਇਸ਼ਕ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਰਬਲਾ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਨੀਆ 'ਚ, ਇਸ਼ਕ ਬਸ ਕਰਬਲਾ, ਬਾਕੀ ਸਾਰੇ ਕੂੜ ਫਸਾਰੇ।
ہاں طریقت کربلا تے عمل کر کے لوگ کامیاب ہوئے ان پر عشق صرف حسین کیتا ہے. ہائے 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 کہیں سمجھے جملہ. طریقت امام حسین علیہ السلام تے عمل کر کے لوگ کامیاب ہوئے ان اعلی مقام تے فائز ہوئے ان لیکن عشق صرف بتول دے لال کیتا ہے. دو واری کائنات وچ عشق ہویا ہے. ایک واری اللہ کیتا ہے, ایک واری حسین کیتا ہے. مرشد اللہ تائی دا حق ادا کردا جاوے. اللہ مصطفیٰ نال عشق کر کے کائنات بنا دیتی, اے حسین نانے دا اتھار لہایا ہے. حسین اللہ نال عشق کر کے کائنات لٹا دیتی. اس نواد امام حسین نانے دا اتھار نہیں رکھیا. لوگ سمجھن بھائی شاید وہ رکھتا لی گال لے بھی تسبیح معراج بدلی گئی ہے تو حسین وہ 72 دے کے ادھار لائے. نہیں, اللہ اس مصطفیٰ نال کیتا کائنات بنا دیتی, شبیر ساری لٹا دیتی, پوری کائنات بطول دے لال لٹا دیتی, پوری کائنات کوئی شے نہیں بچائی. اگر زیارت کربلا نصیب ہوئے تو اسنو بڑا سنبھال کے رکھنا. رزق دی فراوانی اتنی ہو گئی ہے کہ لوگاں نوں روز بندے اگے بندے زواری تے ویندے ہن تے پورا پنڈ انہاں لوین ویندا ہی بس سٹاپ تو, تے ساری زندگی ظاہر زوار دے ہتھ تسبیح نظر آندی ہے. ساری زندگی زوار سر جھکا کے ٹردا ہی کربلا ویکھن تو بعد. میں حق آکھاں تے تائید کرے آ, ساری زندگی زوار کسے ویڑے چ داخل ہوئے آ تو بندے اٹھی کے استقبال کر دیں چاہے بچہ کیوں نہ دیں زوار صاحب آ گئے. آج لوگ روز زواری کر دیں تے زوار کوئی نہیں آتا. کیوں؟ زواری نے تاری نہیں کیتا اپنے تے. کربلا چکر مارن دا نام نہیں ہے, ضمیر دی تبدیلی دا نام. بولو اگر میں حق آخ رہا. تو کربلا جا کے بھی اگر دل چ انصاف نہیں آیا, عدل انصاف نہیں آیا, اگر تہذیب نہیں آئی, ادب نہیں آیا, حق نو نہیں پہچانے تو کربلا جا کے حاصل کیتا. تو پیسے دی فراوانی ہون دی وجہ تو لوگ روزانہ کربلا جا رہے ہیں. توجہ چاہنا. تو اگر کربلا جاؤ تو کربلا علی زوارین بچا کے رکھو. لوگ سمجھ دین بھائی پاسپورٹ لیا 5-6 ہزار ویزا فیس ہے, 40-50-60 ہزار دا ریٹرن ٹکٹ آ گیا, بیٹھا تو کربلا چ ہو کے آ گیا. نہیں, کربلا دے کو دور ہا اعلان ہویا کہ جیڑا کربلا جانا چاہندا ہے وہ ایک ہاتھ کٹاوے. متوکل دے دور چ, متوکل الاعلان والعذاب دے دور چ ایک ہاتھ کٹاوے ود کربلا جاوے. اعلان کرامن تو بعد چند دیاں بعد ایک وزیر نو بلا کے آدھا کوئی نہیں آیا ہونا ہاتھ کٹاویں. اس دے وزیر آکھیا کسائی تھوڑے ہو گئے زوار ڈھیر ہو گئے. اگر تو تے میں اس جاتے ہو بھی یا جوانا ایک ہاتھ کٹا دینا اے تھوڑا جا کانٹا لگ جاوے نا, شیشہ لگ جاوے, چھری لگ جاوے تو کی حال ہوندا ہے. اور پھر ہاتھ کٹا کے پھر سفر تے جانا. ہاتھ کٹائیں لوگاں امام حسین علیہ السلام دی ذری چمن واسطے, ذری فقط بوسا دیون واسطے, اس کبے دے تلے 2 رکعت نماز پڑھن واسطے ہاتھ کٹائے نے. وزیر تو پوچھے اس ہو نہیں سکدا, کتنا ایک رش ہو سکے اتنا رش ہے بھائی, قصاب تھوڑے نے ہاتھ کٹاون والے ڈھیر ہیں. اتنی گل کر کے ٹھنڈا سا اس ظالم دا نکلے. آدھے ٹھنڈا سا کیوں بھرے آئی, آدھے کدی اکھا نال ویک تے سہی. لوگ چھڑے پتر نہیں دھیاں دے ہاتھ بھی کٹا رہے. رو میں دارین قربان کر دے. پھر اس نے اعلان کرایا ہن جڑا کربلا جانا چاہندا ہے ایک ہاتھ کٹاوے ایک پیر کٹاوے. تو لوگ چھوڑ گئے زیارت کربلا؟ نہیں چھوڑی لوگاں. لوگ ہاتھ, اس نے آکھیا کہ اگر 2 جانا چاہندے ہیں ایک سر کٹاوے دعا جاگے. ایک ماں دے اگر 2 پتر ہیں تو 2 بھرا. اور ایسے کئی جوان کس کے امام حسین دی ذری چمی انہوں لو انہوں کیویں بچائی اسی زواری کرن تو بعد انہوں پھر مردے زندہ کر سکتے ہیں انہوں لوگ. زیارت امام تو بعد حق تے ہونا چاہیے کہ بندہ مردے نو آکے آکھے تو مردہ اٹھوے اللہ دے امر نال. ذریعے امام حسین تے بوسا دے کے آنا ہے نا, تو پھر دعا کیویں رد ہو سکے؟ او میں دا رہن قربان کرا. سامرہ دی ایک سی آزادی ہے 4 سال دا پتر آس روز دعا منگیا
وہ اعلان ہوئے بھی اتنا پیسے جمع کراوے تے کربلا جاوے. سید آزادی دعا منگے اللہ حسین دی زواری سستی ہو جاوے, حسین دی زواری سستی ہو جاوے. تو چون سالاں دا پتر روز ماں دی دعا سنیا اے اما دعا کریے زواری سستی ہو جاوے. ایک دے بچہ بازار چ لگیا ہے تے متوکل دے سپاہی اعلان کر کے پیا دین ہن جڑا کربلا جانا چاہندا ہے نا دو وین تا ایک سر کٹاوے دعا کربلا جاوے. بچے اعلان سنیا بھج پیا چون سالاں دا یتیم بجدا ہویا ماں دے کول ہے, ماں مسلے تے بیٹھی آئی نا ہر دہائے نکل سی بجدا آیا تے ماں دے سامنے آ کے دے اما مبارک ہو بھی زواری سستی ہو گئی. واہ بھائی واہ ہیں بیٹا کیویں زواری سستی ہو گئی ہے. او میں صدقے ہوں ادارین قربان کر دے اما اعلان ہوئے ایک بندہ سر کٹاوے دعا کر بلا جاوے اما میں تیرے نال دربار بہنا اما تو ایک بار کر بلا جا اما تو اپنے مرشد نو جا کے مل اما تو مولا حسین نو پتراں دی مکان دے اما تو ضرور کربلا جا منت کر کے چون سالاں دے پتر ماں برکا پا لیا تے جڑے ویلے دربار وچ آئے نو میں بہناں دے پردے قربان کر دیواں تے پتر ماں دے برکے دے پیچھے ہو گیا تے ویکھ کے آدے کیویں آئے ہو. سید آزادی فرمایا بھی میں کربلا جانا احرامی پیا دے تے سنیا نہیں بھائی جان دینی پوسی تو تیرے نال کون آیا ہے چون سالاں دا پتر نال اگا ودھے تے نکا جیا سینے تیرا کیا دا میں نال نہیں آیا آج تین قدر ہو جاوے کربلا مولا دیو میں دارین قربان کر دے وہاں کہ کیسے حالات ہو سن اے ظالم اے اتنا ملعون آئی ایسا کیا پھر اینج نہیں اگر اے پتر مرام نہیں تو تو زمین تے بہو اے تیری جھولی اچ بگے اے تیری جھولی چ لیٹے ویکھی کیسے کیسے دور چ لوگاں کربلا دی زیارت کیتی اے تیری جھولی چ لیٹے جلا تیری جھولی تیرے پتر دا سر کٹے وقت تو کربلا جا اے لبیک یا حسین دا نعرہ مجمع چا کے مار لینا سوکا زندگی تے لبیک یا حسین نو تاری کرنا بڑا اوکھا بہنا دے پردے قربان کر دے میں پتر آ دے اما گھبرا نہیں حسین دے نات کچھ رہنا اما تو زمین تے بہو ماں بہ گئی اللہ دا عرش وی رو پیا جدا پتر مال وے کیا دے اما جدا پہنچے نا تے اصغر نو میرا سلام آج واہ بھائی واہ اسنو آکھی تیرا مجاہد سلام دیندا ہا مرحبا حسرت میری وی ہا میں آ کے تین پرچاواں ہا یا اللہ نو محرم ایک دیندا مہمان ای زینب دا بھیرا او میں دارین قربان کر دے او میں بہناں دے پردے قربان کر دے واں ہے اما علی اصغر نو جا تے ضرور جتھوں نیزیاں نال برآمد کیتا نے ماں کی جگر ہو سی کوئی ماں سمجھے کوئی ماں سمجھے اس ماں دا کے حوصلہ ہو سی ہر بندہ اولاد اللہ سمجھے بارگاہ چے بارگاہ دے باہرے جتھے کوئی بیٹھا کھلوتا ہے کی حسرت ہو سی اس ماں دی کلیجا تے پتر مال پویدہ تے چل گئی تلوار چل گئی تلوار جویں تلوار چل گئی نو میں دارین قربان کراں عزادارو سر ایک پاسے ڈٹھا ہے تے دھڑ ماں دی جھولی تڑپیا ہے اور لکھ لکھ سلام ہوئے نو ماماں دی عزت ہے تڑپ دی ہوئی لاش پتر دی چاہ کے نا زمین تے رکھی اس تے آپ کربلا لے پاس منہ کر کے آ دیے لبیک یا حسین مولا کنیز آندی پئی ہے میرے یتیم دی قربانی قبول کرے واہ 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 بھلا ہے کر کرو والا اللہ او میں دارین قربان کر دے واہ او میں لکھ ویری آکھا تے جڑے ویلے بابا جی صحیح آزادی پھر سفر کر دی راہداری بن گئی پھر جدا پہنچی نہ کربلا کس حسرت نال پہنچی ہو سی ویک امام جڑے ان جو کیا من نا ان امام حسین کیویں رنگ دین او میں دارین قربان کر دے واں بھجدی ہوئی زری دے نال آ کے لگی اے تے زری تے بہ کے پیا دی اے اکبر دا بابا اصغر دا بابا میرے پتر دی قربانی قبول کریں ماتمی نال میری گل لے یا کانڈ تے نکا جے ہاتھ آیا اما میرا سلام ہوئی تیری ہائے نکلی اے سی آزادی زری تے متھا مار کے پیا دی اے غریب سمجھ کے قبول نہ کیتا حسین دی قبر چ آواز آیا اے میرے علی اصغر دا نوکر مرحبا اے میری قسمت آ میں 900,000 نو آدم گھٹ پانی دا دیو ازالے مرحبا
مرحبا مرحبا تڑپ دیا ہوا جلی اسگر دا مسائب او میں دارین قربان کر دے ماں جتریاں بھی دعائیں بے اولادان دیا ممبر تے اور توڑے دلان ویج میں سارے کان میں پتر منگ کے دے ماں سین توں انشاءاللہ نیک تے سالے تربیت دا وعدہ تسی کرو کہ تربیت اینج کر سو جی میں امام زمن چاند تربیت دا وعدہ بے اولاد ماما بھینا دیاں جنہاں دے ویڑے ہیں چولاد رہیے او تسی کرو تربیت دا وعدہ کہ تربیت اولاد دینج کر دیئے جو محمد والے محمد چاند او اے سارے اگر جتنا مجمع ہو بار گلی تک جتنا مجمع ہی ہے اگر سارے بھی بے اولاد ہو میں نا اللہ نہ کرے اصغر دی ماں وط بھی خالی نہ بلاوے یہ تو ٹوٹل کتنے ہو سن کوئی 150 بندہ ہو سی بے اولاد وہ میں دارین قربان کر دے ماں ویسے بھی عزاداروں ایسی تو اسی تو کلمہ پڑے محمد الرسول اللہ تائیں تشیع علی ولی اللہ تائیں ہندوستان دے وچ نا لکھنؤ دے اندر دا محرم نو جلوس نکل دے تو جدہ جلوس نکل دے نا تو ہندو عورتاں وہ ایک چورس تے تے آکے باندھیا تے ہر ماں دی جھولی وچ پتر ہوندہ ہے 6 ماں دا 7 ماں دا جنہاں جھولے چوں ملے ہوندے کسے نال سال دا کسے نال 1.5 سال دا تو بیٹھے رہن دین او میں دارین قربان کراں تے جنہ پتر آکھن نا اماں بھوک لگیے او دارین قربان کراں 2 سال دے 3 سال دے او ماما اتنی دیر تائیں پتراں نو شیر نہیں دیندیاں جب تک اصغر دے جھولے دا سلام نہ کر لے علی اصغر دی شہادت او شہادت ہی جس تے آ کے کافر بھی رو پے میں دعا منگدا انشاءاللہ کسے ماں دا جھولی والا بیمار نہ ہوئے وڈا پتر بیمار ہوئے تو وصیت کر لے سی میری ماں دا خیال رکھیا ہے میرے بابے دا خیال رکھیا ہے میری بہنا دا خیال تے جدو 6 ماں دا مردہ پہ ہوئے انشاءاللہ کسے ماں دے پتر نو گرم ہوا نہ لگے کسے ماں دی جھولی 6-7 مہینے دا پتر ہوئے نا پیار دا عروج ہوندا ہے 6-7 مہینے دے پتر تے پورے ویڑے دا سارے نے اتنا پیارا ہوندا ہے تو کوئی پیار تو نکا جے تماچا چمارے نا پیار تو بچے چمارے تے مہان اللہ کیا دی تن ترس نہیں آیا او میں تن اپنے علاقے دی گل سنا ماں ماں پتر نو چاہ کے بیٹھی گئی جھولی چ دشمن گولی چماری گولی لگ گئی پتر نو جھولی چ تے ماں دی جھولی چ مر گیا گل اے سنی تے سلام علی دنوں دی غربت کری پتر جھولی چ مر گیا تے ماں ویکھ کے مر گئی ہے او میں دارین قربان کر دے ماں سانگ تے ترے واری کٹھے ہک دے میں چلی اس کر مومنوں کتنی دفعہ سب تو چھوٹا شہید کم سن باب الحوائج ہاں بالکل جی میں بھی وہی عرض کیتا ہے ہائے کر کے رومن آ لیو مرزا محمد اثر صاحب نے لکھنؤ والے خطیب اکبر پردہ کر کے دنیا تو میں انہوں دے نال پڑھیاں مجلساں پڑھیاں ایک دن انہوں دے نال بیٹھے میں کیا قبلہ کوئی درد کیڑی گل دے کربلا اج تواڈے قریب انہاں جڑی کوئی گل کیتی انہوں نے آخیا کربلا وچ 2 ایسے بچے ہیں جڑے بڑے ہی بے دردی نال دنیا تو ٹرے تے ہیں دوویں بہن بھرا او ہائے کر کے رومن آ لیو 9 محرم دا دن چڑھے ہویا جد آخیا نا 2 بچے میں کیا کہڑے انہاں آخیا ہیکو بھین جن شام تائیں ماریا نے ہیکو بھراہا جن ہیک دیں وے ترے واری ماریا نے گل اگلی سارا مجمع ماتم کر سے انہاں آخیا اس تو وڈی دکھ دی گل لے بھائی شہادتاں وی درد والی ہیں 2 بھین شام تائیں مریندی گئی ہے بھران سارا دیں ماریا نے تے ترے واری ماریا نے تے پا مالی وکھری انہاں آخیا وڈی درد دی گل اے انہاں دوواں بچیاں دی ماں ہک آئی ہائے سجے اصغر دی قبر بنا پاوے ہاں ہائے صدقہ کھبے سکینہ دی قبر بنا وے ہاں اصغر دی قبر تے ہاتھ رکھ کے آخیا وے لال منگیا تا پانی ہائیا نو لکھ تو کے احتجاج جناب علی اصغر دی ماں دا اساں کی پیار اسی سمجھنے ہاں اسی تا اگر مجلسیں چاہ رہے ہیں تو اپنی دعاواں منوا رہے ہیں زندگی کدوں اساں امام حسین نو دتی ہے کدوں آکھے کہ ساڈے ساتھ مالک بھی حسین صاحب انج لینے جویں مولا چاہندے ہر بندہ کسے نہ کسے غرض نال کوئی نہ کوئی غرض لے کے آ رہے تو ایڈا کریم ہے پوری کر رہے ہے یا کوئی نہ
ہر بندہ جھولی بھر کے وہدا اس دروازے تو. او میں اولاد جی نعمت کدوں نہیں لبدی نہ لکھی نہ کروڑی. اتھے اصغر دی ماں پوتر ونڈین دی خدا دی قسم روندیوں یا جھولے نال جدو لگ دی نا ماما اگلے سال وا تو پتراں نو قیدی کر دی نا کلی اصغر دے. آو میں تن دسا امام حسین دا احتجاج جناب علی اصغر دی ماں کیویں کیویں دنیا عشق کیتا ہے امام حسین علیہ السلام نال. مور شاہن اے روڑی نو محرم آج جڑا جلوس ہے نا روڑی ویچ اس جلوس دی جڑی بنیاد رکھی گئی ہے نا او سید مور شاہ رکھی ہے دربار بھی موجود ہے. اور جدو میں پچھلے سال چیلم پڑن میں سندھ گیا تو میں نے جڑی سندھیاں نے گل دسی بانیاں نے تو انہاں دی گل سن کے جواد شاہن تو گل سن کے میں اٹھ کے بہ گیا. ایک گل انہاں دسی مور شاہ دی تے جڑی انہاں اگلی دسی نا میں آکھیا بھی میں ہنے سید دی قبر تے جانا ہے تے میں ہنے سلام کرنا ہے عاشق حسین دی قبر دی زیارت بھی میرے واسطے معراج ہے. وہ گل سن لو گل کیا انہاں آکھیا بھی اپنی زندگی وچ انہاں ایک اج بھی انہاں دی قبر تے نا ایک پتھر لٹکے ہوئے 15-16 کلو دا وزنی پتھر ہے درمیان وچ کنڈا لگیا ہویا ہے تے گل وچ پایا ہویا ہے گل وچ پا کے تے سندھ دی چوں مور شاہ پیدل گیا ہے کربلا. پیدل گئے کربلا جتنے اج پوری دنیا منتا اپنی اج پوری پہ کر دیئے ازاداروں گل اگلی بڑی اوکھی ہے. انہاں آخیا تے گل چ کیوں پایا ہو جائی پتھر تو انہاں آخیا گل سید پتھر تا پایا ہو جائی بھائی کربلا وہدیا میرا سر اچا نہ ہو جائے او میں دارین قربان کر دیواں. اے ایک گل انہاں دسی تے میں اٹھ کے بہ رہا جیڑی انہاں اگلی گل دسی نا میں آکھیا میں ہنے جانا ہے ہنے سلام کرنا ہے. او جہازاں تے جانا بڑا سوکھا گڈیاں تے جانا بڑا سوکھا. انہاں فرمایا جدو کربلا پہنچیا نا سید وت کربلا تو سندھ تائیں پچھلے پیراں تے ٹور کے آیا کانڈ کربلا انہوں نے واہ رواں ڈالے مت اکبر دے بابے دی قبر نو کانڈ ہوندی ہوے عہدہ رہن قربان کر دے ماں. زندگی یہ ترے زیارتہ کیتیاں امام حسین دیا مور شاہ ترے زیارتہ کیتیاں پیدل اور اس طرح گل لئی پتھر پا کے سیر بلند نووے تے واپسی کانڈ نہیں کیتی کربلا آئے کی عشق ہے کانڈ کیتی نہیں کربلا تو سندھ تائیں کانڈ نہیں کیتی بندے تا ہر حرم دے اندر ہی جھکا کے دیا دن بس ان فرض ادا ہو گیا تو پیچھے ٹور پون دن سندھ تائیں سید کانڈ نہیں کیتی تے اجر پتا کہ ملیا جدو تری ویری قبر حسین تے گئے تب بالکل سفر دیاں سختیاں تو وجود ختم ہو گیا تے قبر تے روندے بیٹھے تے آدن مولا ہن بڑھڑا ہو گیا اگلی ویری ہو سکتا ہے میں تیرے کول کربلا نہ آوا. واہ اکبر دا بابا قبر چ آواز ہے مور شاہ ہن تو نہ وی ہن میں حسین آس. مولا کدا سے فرمایا نو محرم ہو سی چڑھدا یا سورج ہو سی اے جڑا اج سندھ جلوس پہ نکلدا امام فرمایا آج سامی اس حالت جویں امت زین تو لایا. او میں دارین قربان کی عشق امام حسین دا اج بھی سورج ہی ہوئے اج بھی مشرق مغرب شمال جنوب ہوئے اج بھی کوئی مور شاہ بننا چاہے تو در کھلے ہوئے. او میں دارین قربان کر دے تے جناب سیدہ رباب نے کے احتجاج کیتا ہے اسی 6-7-8-9 تے دا ترے دن ہو سکتا ہے اسی پانی تھوڑا چپی بھی ہو سکتا ہے کتنے یاد آ جاوے تو گھٹا لوی. علی اصغر دی ماں پتہ کے احتجاج کیتا ہے جدو کٹھ ہوئے پتر ویکھیا سنا رو کے پیا دی اصغر جے تائیں جی سانا ٹھنڈا پانی نہ پیسی کی احتجاج ہے سن دیو مسائب ہی ان مسائب دے دو دن بچ گئے راج کے سنو مسائب جے تائیں جی سا میں ٹھنڈا پانی نہ پی سا تے نہیں پیتا پانی. اے مجلسہ میں جڑی نیاز تقسیم ہوں دیئے نا اے سین رباب دی سنت ہے میری سین مدینے دی عورتوں نے اکٹھا چا کرے آ تے بی بی آکھیا ابو وہ میں تو ان اصغر تے حسین دی شہادت سنا عزاداروں تے جدہ ہو جاوے آ نا مجلس مکمل میری سین ستو دا شربت بنا کے نا ستو دا شربت بنا کے تے بی بییں تقسیم کرے تے جس دی جھولیے چ میری سین نو کوئی 4 سالاں دی دھی نظر آوے آ نا علی اصغر دی ماں پہلے ماتم کرے آ ود کم دے ہتھا نال اس بچی نو چاہ کے جھولی چ بہاوے آ اپنے ہاتھ نال شربت پلا کے آکھیا تو پی سکینہ دی اپنی کس
واہ رومن والے جڑی شام تھی آدھی آئی کتنے نہ مار میرے بابے دی بوسا گائے جزاک اللہ مرحبا جڑی جات بے کھلو کے رو دے پے اے دوپ تے کھلو کے سنن والے بے کے سنن والے حسرت میری سہن دی سنت سہن رباب دی عہدہ رہن قربان کر دیواں اینو اے منظر تے جدا ہور مل نے گرفتار کیتا مختار دے دربار اچ آئے ہاتھ بدھے ہوئے زبان چ لوہے دی تار تے امیر مختار سقفی ویکھے تو ابراہیم بن مالک اشتر اس دے منہ تے تماچے مار رہے مسلسل تماچے مار رہے اور انج تماچے مارے نے ابراہیم بن مالک کہ اپنا ہاتھ زخمی ہو گیا اپنا ہاتھ زخمی ہو گیا تے اپنے ہاتھ دی پرواہ نہیں دی تماچے مار رہے تے مختار آ کے اتھوں نپ لے تو سکھے اکبر دا قاتل آئے تے انج نو ماریا غازی دا قاتل آئے تے انج نو ماریا اے کون جے ننج پیا مرین دیں عزادارو ابراہیم منہ تے پیٹ کیا دیں اے او ہی جس اصغر نو تیر ماریا آئی نہیں جی ہائے نہ نکلے مختار تماچا مار کے زمین تے سٹیا آدھو ظالمہ کیڑے رنگ چ ماری آئی کیڑے رنگ چ ماری آئی جیندا اکبر لایا وہ بھی چھان تے بیٹھی ہے جیندا گڈڑی چوایا وہ بھی چھان تے بیٹھی ہے کیڑے رنگ چ ماری آئی اصغر دی ماں نہ چھان تے گئی ہے نہ ٹھنڈا پانی پیتا ماتمیاں دی نگری تے لگ پیا تا بھاویں جو قاتل زخمی آئی سر چا کے آدا ہے اجے اصغر دی ماں جیندی ہے واہ بھائی واہ ظالمہ دے میری ماں اصغر دے سر ڈٹھا تے ڈھے کے مر گئی ہاں بہت سونا پہ رون دے اللہ راضی نے لوری پڑھنی ہے بادشاہ علی اصغر دی تے جدا لوری پڑھا جڑے بے اولاد جی تو جھولا برآمد ہوے او جھولے دے نال ہی ٹریا ہے بجائے ممبر تے آون دے میں دو وین کرے سان جس تے مور علی دی ادھیاں دی اکبر لہ گئے عباس کس گئے اون محمد لہ گئے سارے کس گئے تے اپنے خیمے وچ حسین علی اصغر نو چائی کھڑے تے بی بی رو کے پیا دیے من پتر مویا منظور ہے مولا ہی نان دے تو پانی نہ مانگے وہ نہیں جنہ حسن دے میت تیر ماریا ہے سیدا دے جاندا میں بھی آئی نہ دیونا کوئی نہیں منگدا تاہاں کل نانے نو انج نہ آکھن جو حسین پانی منگیا ہے اچھا میری شین آکھے وہ تسی بھین نو رلائی آؤ میں اصغر تیار کراں تیاری کیڑی کرائی دو چولے پوائن ماں تے اسے لے معصومہ سکینہ بھی پوچھ دی ہیں اما دو چولے کیوں پوائن بی بی آدی میں علی دی نوواں تے حسین دا حرم آ تے حسن دی بھر جائی آ سجاد تے باقر دی ماں ہاں میں جان دیا اے پانی منگسی لگسی تیر بی بی آدی ہک چولے نال پیو دفن چکرے سی دعا کمیز لے کے میں شام لگی ویسا کر دیا تیاری دا رین قربان کر دے وا ایک چھوٹا جیا کپڑے دا تیر کمان امراؤل کیس دی دھی گئی علی اصغر دے بازو نال لائے جدا بازو نہ لائے تو انہوں بھین بھرا خیمے دے در تے آئے سیدہ دے رباب اصغر کوئی جنگ کرنی ہے بی بی آدھی سردار جڑی حالت جی پہلے ہائی نا اونج لے جاوا جڑا ویکھیا او آکھیا ماں تو چوری لے آئے تے جویں میں ہن تیار کیتا ہے نا ہن قاتل وی اکھے سی ماں تیار کر کے بھیجی ہے آکھو تا میں ایک گل کراں سیدہ دے ضرور کر میری سین فرمایا ہاتھ ودھاؤ آلیا آلیا ہاتھ ودائے آقا تسی بھی ہاتھ ودھاؤ وفا ویکھی علی دنوں دی اصغر شبیر دے ہتھا تے تو جان بابا جانی کربلا سکینہ دا ہاتھ نب کے آلیا ہائے ہاتھ ودھاؤ مسومہ دا ہاتھ سین دے ہاتھ رکھ کے پیا دی تو جان زینب جانی تے شام آپ جنت البقیع المو کر کے آدی زہرا راضی روئی رنگ ہو رہے مجلس آزاد علی مجلس اولاد اللہ بندہ اوکھی برداشت کر سی او میں دارین قربان کر دے وہاں جی میں خالی جھولی لے آئی ہے میں خالی کیتی کھڑی آن یا خیام دے نالو آواز آئی ہے رباب میں زہرا کوئی مدینے آن میں تچھیمہ مہینے توڑے نال جنگلیں چھ رول دی ودیاں ہائے کر کے رومان آلیو امام پہلا قدم چاہے ماں کھڑی رہی ہے زخمی حسین کئی زخمان دے زخمی حسین بادشاہ دی دستار چو بھی خون پہ آوان دائی جدان لی اصغر نو چاہ میں ڈائن
تن بدن تے زخم اچ زخم لگے ہوئے، پتہ نہیں بھینا کیویں ڈٹھا سی، کچھ زخم امام اپنی ابا نال اتو چھپائے ہوئے، تے جدا دوا قدم چائے تے ماں مٹی تے جھڑ پئی ہے۔ بی بی علی حقل ماری ہے، حسین مت ربا مر نہ جاوے۔ ہاں جی، امام مڑ کے ویکھے تے فرمایا اصغر دی ماں بچڑا پیارے تے سنبھال، او نبی میرا سجدہ ویکھن آئے، او میرے اکبر دی لاش پئی، او غازی دی لاش، او گنجے شہدا چ لاش پئین، میرے کول وقت تھوڑا ہے۔ بی بی آدی لکھ اصغر ہوویں میں تیرے سر تو قربان کراں، آخر میں ماں ہاں تے تیرا دشمن بڑا کمینے، منت لا ایک وار علی اصغر من دے، میں پتر نال کوئی گل کرنی ہے۔ اللہ دا عرش ہل گیا جد ماں علی اصغر نو ہتھا تے چایا، بی بی آدی میں دو دے لٹی ماں دا سوال روانا لیا، علی اصغر نے اکھاں کھولیاں، بی بی آدی خیال رکھی تیر حسین نہ لگے، علی اصغر آدے اما میرا گل وے، واہ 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 واہ، بی بی آدی اصغر اما سید زادی نہیں، بی بی آدی اصغر میں بیگانے کو فدیاں، جیند مذہب چ ماتم جائے جے، بی بی آدی اصغر آج پیکا وطن ہوئے ہا، خالی جام چائیاں در در تے ونیاں، تینوں پین کے پانی پیوائیاں، ماتمی نال گل پیکیاں دا نام آیا، روندہ روندہ شبیر زمین تے بہ گئے، تڑپ کیا دے رباب تو کیوں نہ نہ چاہیں، تیرے ہن جو سی سیادہ دے غازی لہ گئے۔ کرلا کے بھائی، کرلا کے بھائی، علی اصغر دی شہادت ہے جے لکھری آکان، سیادہ دے کیویں نہ آکھیں تڑہن جو سی، سیادہ دے میں او غریباں جیند چھڑا وانا لا کوئی نہیں، کر سو بردہ چکوا لالیو میرا اپنا پرسا دے وانتے آج دل لے، بی بی آدی منت لاؤ میرے اصغر دے سر تے اپنے سر دی چھاں بناؤ، روگا ڈالیو اس انداز دے نال کربلا دا غریب ٹوریا ہے، امام دا پہلا قدم میدان چایا ہے، تا اکبر دی لاش تے نظر پئیے، رو کے آدھے اصغر اکھا کھول، او بھرا یا غہرا، اے کربلا، اے کربلا، اے سی سیادہ دے اصغر امت میرا اکبر ماریا، سیادہ دے اکبر ماریا مینو کھے نہیں پرچایا، تے دیاں دا تسا اصغر نکے نکے لب کھول کے آدھے میں پرچائنا تیرے اکبر دے ارمان، ہائے کی عرش رنہ ہو سی حسین مولا دی غربت، رو لو سائیں، عبادت کر لو، عبادت کر لو، اے تا پھر بھی مل جاسن، قسمت نال مجلے سے چاہیو رو لو، زندگی دا کوئی پتہ نہیں ہے، روندہ ہو جیندہ کئی نقصان ہوئے، میرے شیعہ سنی پھراو، امام حسین اگلا قدم چھایا، قاسم دے ٹکڑے نظر آئین، سیادہ دے اصغر اینا میرا قاسم ماریا، یا زہرا یا زہرا، اگلی لاش میں کیویں پرسا تو کیویں سن سے، ایک لاش دے قریب آئین، سیادہ دے اویک میرا المالا غازی، غازی دا نام آئے، علی اصغر دی آنکھاں کھلیا، ہولے ہولے لب ہلن تے ہولے ہولے آدھے، ہایو میری ماں دا پردہ، صدقہ، آ میرا مولا، آ میرا مولا، اینا ماتمیاں دے حق تے راضی ہو میرا مولا، آج نو محرم میں کل سلے میں سکینہ دیا منتاں پرساں،
کالے سلے حسین کلا رہ ویسی غریب دے چھڑا من والا کوئی نہ ہو سی برداشت کرو تو بندو پڑھنا چانا جائے تے باب الحوائج دی مہر لگی ہوئی ہے امام اس طریقے دے نال آئے شمر تے کھولی مشورہ پہ کریں دین کوئی ظالمہ دے ہن غریب ہو گئی ہے ہن بھین دا برکا میلا ماتمیا کان لفظ کوئی یاد ہے غریب ماں دی چادر میلا لے آندا ہے سمر کمینا شراب لکھدا آیا نو لاکھ چ ہس ہس کے آندا ہے ایندی کائی نہیں مننی وچ کر بل دے ہائے بھاوے لاکھ قرآن ماتم اوے اٹھاوے ایندی ماں ولی ہائی ہاتھ رکھ پاسے تے ہائے ایوی اٹھتا باندا او ماتمیاں دی نگری میں وین پڑدا اے کمینہ ناچ ناچ کے آ دے ان خطرہ بھین دی ہائیو چا یا حسین او لہے گیا سیبا سبھرائے اسا لٹن داد یا زہرا یا سیدہ میں دا رین قربان کر دیواں ہائے کر کے رواں لالو اینو اے منظر بنیا اجے بویا اے بھئی اجے بڑی لمبی مصائب دی منزل ہے بیٹھے ہو تو سکھ نال بیٹھے ہو نہ اٹھے آئے ہونی تا قبولیت دا ٹائم ہے ہونی تا جنان فجر دی نماز وچ دعوت دیتی ہے ہونی تو آمن آلین او ماتمی جوان آئے منظر بنیا علی اصغر نو امام ایک ہاتھ پہ چایا نو لاکھ دے سامنے نکے نکی ہات بن کے آ دے پانی یا ایھا المسلمون انا تشان مرحبا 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 میں دارین قربان کر دیواں روانا لے کوئی ایڈا درد بھریا مطالبہ عمر ابن سعد ہور ملا ملون بلایا ہاتھ ناب کے وکھرا لے گیا دے ویک جنگ سانجت لئیے اے آخری سادہ نکا جیا کام کر لی اصغر نو تیر نال پانی پیوا چھ ماہ دا بچہ اگر انج منگ داریا ساڈی فوج بغاوت کر سی روانا لے آدھا ہے جاگیر لے لے رقبہ لے لے علی اصغر نو تیر نال پانی پیوا او جیندے مزہ بیچ ماتم جائزے منظر بنیا کوئی جیڈا غریب ہووے ہاتھ نہیں بندا میں نواب کربلا دا نوکرا پورے چکوال ڈویژن جتنے لوگ آئن میں ہاتھ پیا بندا اللہ دے ناں تے جے تیرے دل لے چلی دیا دھیاں دا درد آج حسین نال وعدہ کر بھول کے شراب نو ہاتھ نہ لاوی جڈا ہور مل تیر چایا شراب لگدا اصغر دی ماں خیمے دے در تے بال کھول کے آ دیا جنگ ہوندی نا لجوانا دے ماتم حسین جنگ ہوندی نا جی بابا جی بابا او جوانا دے بسم اللہ او معصوم تے ذرا بجما نہیں بی بی آ دیے ایندا جرم تا دس میں دارین قربان کر دیواں روان لیو سنو شہادت جے برداشت کر لو پندرہ قدماں دے فاصلے تے ظالم نے گوڈی لائیے پیو پتر گلاں پہ کریں دن سیدا دے شاباش شاباش اکبر دا پھرا اصغر میری غربت دی گواہی دیتی ائی حسین تیرا ممنون ہے روندا روندا حسین پتر دے منہ تے منہ رکھیا روان لیو جڑے ویلے قاتل نے تیر نو زور ماریا اصغر دی ماں رباب دے وال کھل گئے بی بی آدی سکینہ مینوں تیر چا دے رباب گوڈی لائیے زینب بھج دی آئیے ہاتھ بان کے آدھیے تیر نہ چلا
کرلاو یار کرلاو اج نو محرم ہے سال بعد آمنا محرم بی بی آ دیے بھر جائی اما تیر نہ چلا رو کے پیا دیے اصغر کان نہیں جی میں تیر پیا دے اس تیر اصغر نو نہیں مارنا بی بی آ دیے میں تیر اندال پیو دی دھیا اے تیر شبیر دے گالے جلگ سی بی بی آ دیے میں ہوا نو حکم دے نیا اصغر نال گال کر ہن پردہ نہیں پہنا اللہ دا عرش بھی رو پیا جڑے ویلے ربا اصغر گل اچا پیو دیا چلیا اٹھایا قاتل لمو کر کے آدھے این نہ ماری اے موقع گیا ہے اوے اگے لاش قبر لیا جھولا ہائے جا کے میرا گل حاضر تو ظلم کما پورا زور شبا بدلا کے سر ماتم میں مسائل سردایا سا نکے نکے ہاتھ بان کے آدھے میں پانی منگیا تیرا مجرم میں بے جرم چن زہرا دا تیرا ہاتھ کم دے رومن آلو اس تیرو سل ماریا جدا حسین پتر دا منہ پیا چم دا کسے بزرگ بند لکھی ہے شاہ تسے پتر دا منہ چمیا کول درد شبی بابام ہائیو بھول گئے آئی یاد جوانی ہائیو غازی دی اتروشا دے ڈھل گئے او آپ بولا نازک دے او رخ سار مسو مگر ڈھل گئے ماتمی نال گل علی اصغر سمجھیا ہائے او پانی دوے لب ماسو سر تے ماتم دا پرسا کینو پتر نو تیر لگی ہے تے ماں پیا دی ہے پیا فجر دا تارا ہائے چرسی اصغر پے مرغ بولے سن بولی ماں مول مطابقا پیا ماوا دے وال کھول کے آ دیے ہر ماں دی جھولی جڑے بے اولاد جھولیاں پھلاؤ میں لوری پڑا پٹھے پتر نو ماں چائی کھڑی آ جا لال اصل آ جا لال اصل آ جا لال اصل جھولا تیرا جھولا کیوں رس گیا ہے ماں کو آ جا میں واری جاوا آ جا لال اصل آ جا لال اصل رج کچایا بھڑا نہ رج کھڑایا آ گئی علی اصغر دی ماں رو نالو امام فرمایا رباب اصغر دے میں قبر چ لٹاوا پتر نوہ نلا کیا دیے ڈاڈی گرم زمین اے میرا نازنے Thank you.